الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثناء اور تعریفات تو بعد بے شمار لا تعداد ان گنن درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات، امام الرسل، امام المجاہدین، جنابنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے بھائیوں اور دوستوں اور گھراں دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات میری ماؤں اور بہنوں، میں تہاڈے سامنے سورت دا نام سورت البقرہ دوسرا سپارہ ان دے اندروں ایک آیات مبارکہ تلاوت فرمائیے جن دے اندر اللہ تعالی نے ایمان والیانوں خوشخبری سنائی ہے۔ یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، کتب علیکم الصیام، تہاڈے تے میں رمضان دے روزیانو فرض کر دیتا ہے، کما کتب علی الذین من قبلکم، جس طرح تہاڈے تو پہلیاں امتاں تے بھی روزے فرض سن، لیکن انہاں دی ٹائمنگ اندر انہاں دے وقت دے اندر فرق آ سکتا ہے۔ قرآن کہہ رہے ہیں لعلکم تتقون، فرمایا انہاں روزیانوں میں اس واسطے فرض کیتا ہے کہ اے جڑے میرے بندے نے نام اے امتیہ محمدیہ جیڑی لعلکم تتقون، اللہ فرماندے نے انہاں دے دلانوں میں اپنے خوف واسطے تیار کرنا ہے۔ میرے بھائی اور میرے برادر غور فرمانا، توجہ دے نال باتاں نو سماعت فرمانا، ایک مومن دے واسطے بڑیاں خوشخبریاں دے وچوں ایک خوشخبری اے بھی ہے کہ اللہ تعالی نے مومن نو رمضان المبارک دا مہینہ ویکھنا نصیب فرمایا ہے۔ اے ماہ مبارک جن دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، اے ماہ مبارک جن دے اندر اللہ گناہاں تلافیاں دا سبب بناندے نے، اے ماہ مبارک او مہینہ جن دے اندر اللہ تعالی بندے دے قریب تر قریب ہو کے بندے دیاں دعاواں بندے دیاں التجاواں سن دے نے۔ اے او مہینہ رمضان المبارک دا او مہینہ میرے بھائی، اس مہینے دے دناں اور راتاں تو اللہ تعالیٰ سانو فائدہ اٹھان دی توفیق عطا فرمائے، اور دعا کرو اللہ تعالیٰ
رمضان المبارک دے پورے مہینے دے سانو رب روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی سانو رمضان دی صحیح معنیٰ دے اندر اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی، میرے برادر، آج تیری میری صورتحال اے بن چکی ہے، اساں رمضان المبارک دا روزہ بھی رکھے ہے، روزہ رکھ کے اساں جھوٹ بھی ماری جا رہے ہیں۔ میرے بھائی، اساں روزہ بھی رکھے ہے، لیکن رب دا ڈر پھر بھی ساڈے دل دے اندر نہیں ہے وے۔ لیکن میں قربان جاواں تیری میری صورتحال اے بن چکی ہے، اساں روزہ بھی رکھے ہے، پھر وہی اساں لغویات بکواسات بکی جا رہے ہیں۔ میرے بھائی، روزہ بھی رکھے ہے، اساں کم بھی تولی جا رہے ہیں۔ روزہ بھی رکھے ہے حضرت، لیکن زبان دے اندروں گالی گلوچ بھی کیتی جا رہے ہیں۔ لیکن میں قربان جاواں، اللہ اعلان فرما رہے نے، میرے بندیوں، یہ اگر انج دا روزہ رکھے جناب، انج دا روزہ رکھے جے، تے پھر انج دے روزے دا اللہ دے دربار دے اندر کوئی بھی مول پینا، کوئی بھی اندہ مول نہیں پینا، کوئی بھی اندی ویلیو اللہ دے دربار دے اندر نہیں ہے وے۔ آدھرا اللہ دے قرآن دے غور فرمانا اور قرآن دیاں آیاتاں نو سماعت فرمانا۔ قرآن اس بات دا اعلان فرما رہے ہے، اللہ تعالی نے نام اس آیات مبارکہ دے اندر دو چیزاں دا تذکرہ فرمایا ہے۔ فرمایا پہلی چیز رمضان، رمضان دا تذکرہ اللہ نے اس آیات مبارکہ دے اندر فرمایا ہے۔ دوسری چیز تقوی دا تذکرہ اللہ نے اس آیات مبارکہ دے اندر فرمایا ہے۔ آذرا قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ اعلان فرما دے وہ نام۔ اللہ فرماندے نے، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اللہ بند کر دیو، ایڈا وڈا کیمرہ لگا ہے۔ اے ایمان، میرے وال توجہ کرو، اے ایمان والیو، اللہ تو ڈرن والیو، اے ایمان والیو، اللہ تو گڑ گڑان والیو۔ اللہ ایمان والیاں مخاطب ہو کے فرما رہنے، اللہ دینے، اے ایمان والیو، اے ایمان والیو۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام ایمان والیاں مخاطب ہو کے اعلان فرما رہے نے، اور اللہ ذوالجلال والاکرام نا بطور خاص ایمان والیاں نو اعلان کر کے فرما رہے نے۔ میں قربان جاواں، صحابہ فرماندے نے، نبی پاک علیہ الصلاۃ والسلام تے جدو کوئی وحی دا نزول ہوندا نا، تے اے جڑے لفظ نے نا، یا ایھا الذین آمنو، نبی پاک مخاطب ہو کے سانو فرماندے، صحابہ فرماندے، اساں انج ہمہ تن سرگوش ہو کے بیٹھ جاندے۔ ویسے بھی
نبی پاک دے صحابہ دی اے روٹین سی، جان نصاراں دی اے روٹین حسب عادت ایسی، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں بھی کوئی گفتگو فرمان دے نام آپ علیہ السلام دے صحابہ اے نہیں آقا گفتگو فرما رہے ہیں، نبی پاک دے صحابہ آپس دے اندر گفتگو فرما رہے ہیں، اے کام نہیں۔ ویسے میں پڑھ رہے ہیں سا حدیبیہ دے مقام تے جدوں مکے والیاں دے نال کچھ مذاکرات ہوئے نام، اور مکے دے سفیر نبی پاک دے کول آئے، نبی پاک دا سفیر مکے والیاں دے کول گیا، مکی سفیر نبی پاک دے کول آئے نام، آ کے آپ دے نال گفتگو ہوئی، بیٹھے گلاں باتاں ہوئیاں، پھر مکی سفیر مکے واپس چلے گئے تے مکے والیاں دی مجلس لگی نام تے آندے نے ہاں بھی سفیر بن کے گئے سی تے کی ویکھ کے آئے ہو، ان دے اندر کیڑیاں خوبیاں ویکھ کے آئے ہو، ذرا سانو بھی دسو نام۔ اے مکی سفیر ہن بیان کر دے، آندہ پہلی خوبی میں ان دے اندر اے ویکھیے، اگر او وضو کر دے نا، او وضو کر دے، ان دے جان نثار ایسے صحابہ کرام دی تابعداری انہیں کیتی ہے، اگر او وضو کر دے، وضو دے قطرات بھی صحابہ زمین دے نہیں گرن دین دے، او بھی اٹھا کے اپنے جسم مبارک نل مل لیندے نے۔ آندہ دوسری گل میں اے ویکھیے، اگر او کنا دا صحابہ دے نال گفتگو کر دے نام، صحابہ دے نال ہم کلام ہوندے تے نبی دے جان نثار انج بیٹھے ہوندے نے جویں انہاں دے کندیاں تے پرندے بیٹھے نے، اگر انہاں نے اچھی ساں بھی لیا تے اے پرندے اڑ جان گے۔ اے مکی سفیر مکے والیاں نو دس رہے ہے۔ آندہ تیسری گل میں اے ویکھیے، اگر او اپنا لعاب مبارک زمین تے گیر دے نا، ان دے جان نثار او بھی اٹھا کے اپنے جسم مبارک نل مل لیندے نے۔ میں قربان جاواں دعا کرو جتھے نبی پاک علیہ السلام لیٹے نے، اللہ میرے محبوب دے روزہ مبارک تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ قرآن اعلان فرما رہے اللہ ایمان والیاں نو مخاطب ہو کے اعلان کر رہے نے، فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والیو میں تہاڈے تے روزیاں نو فرض کر دیتا ہے۔ اللہ سونیاں اے ساڈے تے امتحان دے نہیں ہے، صبح تو لے کے شام تک بھوکیاں رہنا ہے، صبح تو لے کے شام تک پیاس نو برداشت کرنا ہے۔ اللہ فرما دے نے نہیں امت محمدیہ امتحان نہیں ہے، بلکہ میں تہاڈے تے پہلیاں امتاں دے وی میں روزیاں نو فرض کیتا سی۔ قرآن کہہ رہے آئے فرمایا کما کتب علی الذین من قبلکم، میں رب نے تہاڈے تو پہلیاں امتاں تے وی روزیاں نو فرض کیتا سی۔ ہاں انہاں دے روزیاں دے اندر کمی ہو سکدی ہے، انہاں دی ٹائمنگ اندر کمی ہو سکدی ہے۔ اے میرے مالکا، اے امت محمدیہ سوال کرنا چاہندی ہے، اللہ سونیا انہاں روزیاں نو فرض کرن دا مقصد کی ہے؟ اللہ دا قرآن نقشہ قرآن بیان کر رہا ہے، فرمایا لعلکم تتقون، انہاں
روزیاں نو میں اس واسطے فرض کیتا ہے تاکہ میں اپنے بندیاں دے دلاں نو آپ دے خوف واسطے تیار کر سکاں۔ او میرے بھائی میرے برادر، اگر دل دے اندر رب دا ڈر ہوئے گا پھر تو روزہ رکھے گا۔ اگر دل دے اندر رب دا ڈر ہوئے گا پھر مسجد دے اندر آئے گا۔ اگر دل دے اندر رب دا ڈر ہوئے گا پھر اپنی جبین نیاز نو ان دے سامنے جھکاوے گا۔ اور ایک روزہ ایسی عبادت ہے میرے بھائی، میں روزہ رکھے ہے نا کسے نو نہیں پتا کہ حضرت نے روزہ بھی رکھے ہے یا نہیں رکھے۔ اگر بندے روزہ رکھے ہے نا یا بندے نو پتا ہے یا بندے دے خدا نو پتا ہے۔ واحد ایک روزہ ایسی عبادت ہے، ویسے تے عبادتاں ہور بھی بڑیاں نے، نماز بھی ایک عبادت ہے، حج بھی ایک عبادت ہے، عمرہ بھی ایک عبادت ہے۔ عمرہ کرن جانا ہے لکھاں دے کروڑاں تینوں آدمی ویندے نے، اگر حج واسطے جانا ہے لکھاں دے کروڑاں تینوں ویندے نے، اگر نماز واسطے آنا ہے پورا محلہ تینوں ویندا ہے۔ اے بندہ نماز واسطے جا رہے آئے، بستی والے تینوں تاک رہے نے، اے بندہ مسجد دے اندروں نکل کے آ رہے آئے، لیکن میں قربان جاواں اے روزہ ایک واحد عبادت ہے، یا بندے نو بتائے یا بندے دے خدا نو بتائے۔ حدیث مبارکہ تے غور فرمانا، آقا فرماندے نے من صام رمضان، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ آقا اعلان فرما رہے نے رمضان اور تقوی دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ انہاں دوواں چیزاں دے نال ایک اور چیز بھی شامل فرما لے، انہاں دوواں چیزاں دے نال ایک اور شٹ بھی شامل فرما لے۔ اگر تیرے دل دے اندر ایمان ہوئے گا، اگر تیرے دل دے اندر نور خدا ہوئے گا پھر تینوں رمضان دا بھی فائدہ ہوئے گا، پھر تینوں تقوی دا بھی فائدہ ہوئے گا۔ اگر تیرے دل دے اندر ایمان نہ ہویا، نہ رمضان دا فائدہ ہی ہے نہ تقوی دا فائدہ ہی ہے۔ نبی پاک دی حدیث مبارکہ اعلان کر رہی ہے، فرمایا من صام رمضان ایمان واحتسابا، ایمان دی حالت دے اندر جیڑا بندہ رمضان دے روزے رکھ دائے اور ایندہ اے بھی ایمان ہے، ایندہ رب تے بھی ایمان ہے، ایندہ نبی پاک تے بھی ایمان ہے، ایندہ رسولاں تے بھی ایمان ہے، ایندہ فرشتیاں تے بھی ایمان ہے، اور یار ایندہ آسمانی کتاباں تے بھی ایمان ہے۔ آقا فرماندے نے جیڑا بندہ ایمان دی حالت دے اندر رمضان دے روزے رکھ دائے، اور یار وینا سال پورا رب دیاں نعمتاں کھانا ہے، سال پورا اندیاں نعمتاں کھا کے گلشے اڑانا ہے، سال پورا چرگے
تے مرغے کھانا ہے، سال پورا رب دیاں نعمتاں کھانا ہے۔ اللہ دینے او میرے او بندے او، اگر ایتی دن آو دے او پر حلال کیتیاں چیزاں بھی حرام کر لو گے، میں رب اعلان کر دیواں گا واحتسابا غفر لہ ما تقدم من ذنبہ۔ اگر 30 دن میری منی دے مطابق گزار لو گے، میں رب تہاڈے سال دے گناہاں دے قلم پھیر دیواں گا۔ اللہ اللہ۔ ہاں بھی حضرت سودا بڑا سستا سودا جو، کوئی مہنگا سودا نہیں دا۔ آؤ ذرا دوسری حدیث مبارکہ تے غور فرمانا۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ باغ دے اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والیو تہاڈے تے اللہ نے رمضان دے روزیاں نو فرض کر دی۔ میرے آقا فرماندے نے ایک دن مینوں ایک پہاڑ دے قریب لجایا جاندا ہے، اور مینوں آرڈر تے حکم اے آندا ہے اللہ دے پیارے نبی جی ایس پہاڑ دے اوپر چڑھنا ہے۔ آقا فرماندے میں کیا اس پہاڑ تے میں نہیں چڑھ سکدا، ایس پہاڑ دی بلندی بڑی اونچی ہے، اے پہاڑ بڑا اونچا پہاڑ ہے۔ آقا فرماندے فرشتے بھی میرے نال نے، لیکن فرشتے آندے نے سونے اور اللہ دے پیارے نبی جی ایس پہاڑ دے اوپر چڑھنا ہے معاونین اسی بننے۔ آقا فرماندے میں پہاڑ دے اوپر چڑھدا جا رہا ہوں، چڑھدیاں میں پہاڑ دے اوپر چڑھ جانا وا۔ آقا فرماندے ایک سائڈ تو نہ لوگاں دیاں بلکدیاں دیاں آوازاں آ رہیاں نے، لوگاں دے روندیاں دیاں آوازاں آ رہیاں نے، لوگاں دیاں چیخاں دیاں آوازاں آ رہیاں نے۔ آقا فرماندے میں پوچھیا اے لوگ کیڑے نے جیڑے بلکدے پئے نے؟ آقا فرماندے انج دیاں آوازاں جویں کتے پونگ دے پئے نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ آقا فرماندے انج دیاں آوازاں میں اپنے کناں نال سماعت فرمائیاں۔ میں پوچھنا وا اے لوگ کیڑے نے جڑے اس طرح روئی جا رہے نے روئی جا رہے نے؟ مینوں دسیا گیا سونے محبوبہ اے او لوگ نے جنہاں دی زندگی دے اندر رمضان والا مہینہ آیا، جنہاں دی زندگی دے اندر اے برکتاں والا مہینہ آیا، لیکن سونے محبوبہ انہاں لوگاں نے اس مہینے دی قدر نہیں کی دی۔ اللہ اللہ۔ سونے محبوبہ انہاں لوگاں نے اس مہینے دی قدر نہیں کی دی۔ اے او لوگ نے رب دے عذاب دے اندر مبتلا نے۔ آقا فرماندے میں ایک ایسی بھی جماعت دیکھی نال جنہ لوگاں دیاں وراچھاں نو چیریا جا رہا ہے۔ میں پوچھنا وا اے لوگ کیڑے نے جنہ دیاں وراچھاں نو چیریا جا رہا ہے؟ آقا فرماندے مینوں دسیا گیا سونے محبوبہ اے او لوگ نے جنہ دی زندگی دے اندر رمضان دا مہینہ آیا، جنہ نے اپنی زندگی دے اندر برکتاں والا مہینہ پایا، لیکن اللہ دے پیارے نبی جی جان بوجھ کے روزیاں نو چھڑ دیتا کر دے سن۔ اللہ اللہ۔
میرے بھائی میرے برادر، اے رمضان دا مہینہ تیری زندگی دے اندر آ گیا ہے، ایس برکتاں والے مہینے تو فائدہ اٹھا لے، ایس مہینے تو اپنا کچھ سامان تیار کر لے، ایس مہینے دے اندر رب جلدی من جاندائی، ایس مہینے دے اندر رب نو منا لے۔ قرآن کہہ رہے ہیں نا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والیو تہاڈے تے اللہ نے روزیاں نو فرض کر دیتا ہے۔ آنا بڑی معروف حدیث مبارکہ ہے، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے اور تہاڈے پیر و مرشد ایک دن خطبہ ارشاد فرمان واسطے، آقا جمعہ دا خطبہ دین واسطے مسجد دے اندر تشریف لے گئے آئے نال، نبی دے جان نصاراں دے نال مسجد کھچا کھچ بھری ہوئی ہے، صحابہ کرام دا جنبے غفیر لگیا ہوئے آئے، اللہ دے پیارے نبی خطبہ دین واسطے مسجد دے اندر تشریف لے گئے آئے نال، نبی پاک نے ممبر دی پہلی سیڑھی تے اپنا پاؤں مبارک رکھیا، اللہ دے پیارے نبی نے آمین کیا، آقا نے دوسری سیڑھی تے پاؤں مبارک رکھیا، اللہ دے پیارے نبی نے آمین کیا، اللہ دے پیارے نبی نے تیسری سیڑھی تے پاؤں مبارک رکھیا، آقا نے پھر آمین کیا، صحابہ دا جنبے غفیر لگیا ہوئے آئے، آکے نبی پاک دے کولوں سوال کر دینے، اے سونے محبوبہ پہلے بھی خطبہ دین واسطے آندے ہو، آقا پہلے بھی جمعہ پڑھان واسطے آندے ہو، لیکن سونو عید کی عجیبی طریقہ ورتے آجے، سونے ہو پہلی سیڑھی تے چڑھے ہو آمین کے آجے، سونے ہو دوسری سیڑھی تے چڑھے ہو آمین کے آجے، اے سونے ہو تیسری سیڑھی تے چڑھے ہو آمین کے آئے، اے سونے ہو محبوبہ کی معاملات معاجرہ کیے، کیتے اللہ نے وحیدہ نزول دے نہیں فرما دیتا، میں قربان جاواں، آقا فرما دینے صحابہ سماعت فرما لو، اے میرے دیوانےوں سماعت فرما لو، اور میں قربان جاواں نبی پاک تیسری سیڑھی تے کھلو کے خطبہ ارشاد فرمایا کر دے سن۔ ان دی وجہ بھلا کی سی کہ نبی پاک ممبر دی تیسری سیڑھی تے کھلو کے کیوں خطبہ ارشاد فرماندے سی؟ اس ٹائم اے سہولیات دا دور نہیں سی، آقا تیسری سیڑھی تے کھلو کے اس واسطے خطبہ ارشاد فرماندے سن، صحابہ دی تعداد بہت زیادہ سی کہ آپ فرماندے تیسری سیڑھی تے کھلو کے خطبہ دین دی وجہ ایسی کہ آواز دور دور تک جاندی، نبی دے دیوانے سماعت فرما لیندے کہ نبی پاک دی آواز آ رہی ہے۔ نبی پاک علیہ السلام تو بعد نام سیدنا ابو بکر دا خلافت دور آیا، ابو بکر دا دور آیا تے سیدنا ابو بکر ممبر دی دوسری سیڑھی تے کھلو کے خطبہ ارشاد فرمایا کر دے، تے نالان دے ابو بکر تیری کی جرت ہے تو نبی دی سیڑھی تے کھلو کے خطبہ ارشاد فرمائے، نبی پاک علیہ السلام دے ہم عمر وی سن، آپس اندر محبت بھی بڑی سی، عداوتاں بھی ہو سکدیاں سن، مخالفتاں بھی ہو سکدیاں سن،
حسد بھی آ سکدا سی، دل دے اندر کینہ بھی آ سکدا سی، لیکن صحابہ میں تہاڈی عظمت تو قربان جاواں، نبی نال پیار کیتا ہے تے پیار کر کے وخا چھڑیا ہے۔ ابو بکر تو بعد سیدنا عمر دا خلافت دور آیا تے آپ عمر ممبر دی پہلی سیڑھی تے کھلو کے خطبہ ارشاد فرمایا کر دے، تے نال عمر فرماندے عمر تیری کی جرت ابو بکر دی سیڑھی تے کھلو کے خطبہ ارشاد فرمائے۔ ایسی نبی دے دیوانے دے پروانے صحابہ دا جنب غفیر لگیا ہویا ہے۔ ایک صحابی اٹھیا آقا کولو سوال کر دیندا ہے، سونے پہلے بھی خطبہ ارشاد فرمان واسطے آندے ہو، آقا اج عجیبی طریقہ وردے آجے، پہلی سیڑھی تے چڑھے ہو آمین کے آئے، دوسری سیڑھی تے چڑھے ہو آمین کے آئے، تیسری سیڑھی تے چڑھے ہو آمین کے آئے، سونےوں کی معاملات معاجرہ گئے۔ آقا فرماندے صحابہ میرے کل جبریل تشریف لے گیا ہے اور جبریل مینو پیغام دے رہا، سونیا محبوبہ جس بندے نے اپنی زندگی دے اندر غور فرمائی، آقا فرماندے جبریل مینو پیغام دے رہا ہے، سونیا محبوبہ جس بندے نے اپنی زندگی دے اندر اپنے بڑھاپے والدین نو پالیا، اور یار جس بندے دی زندگی دے اندر ہی والدین بڑھاپے دے عمر نو پہنچ گیا، آقا فر جبریل کہندے نے سونے او بندے نے اپنے والدین دا احترام نہ کیتا، اس بندے نے اپنے والدین دی عزت نہ کیتی، اس بندے نے اپنے والدین نو سنبھالیا نہ، اے اولاداں والے ہو ماپیاں والے ہو اولاداں والے بیٹھے ہو نا، اے نوجواناں دی جماعت پیغام ویر دا سماعت فرما لے، اور دن با دن ویڈیو وینا ہے نال آودے ویرانو وخانا ہے، اویا ویخنا اے کسے بڈے نو مار پئی جا رہی ہو، اویا ویخنا کسے بڈے دے منہ تے چپاٹے وج دے بہنے، میں قربان جاواں، آقا فرماندے نے صحابہ جبریل میرے کل تشریف لیں گے آئے، آکے آندے نے سونے ہو جس بندے نے اپنی زندگی دے اندر آودے بڑھاپے دے اندر والدین نو پالیا، اس بندے نے اپنے والدین دی قدر نہ کیتی، اس بندے واسطے اللہ اعلان فرما رہے نے، اس بندے تے رب دی وی لعنت ہے، اس بندے تے فرشتیاں دی وی لعنت ہے، اس بندے تے میری جبریل دی وی لعنت ہے۔ آقا فرماندے صحابہ میں آمین کیا، میں کیا جبریل اندے تے میری محمد دی وی لعنت ہے۔ اللہ اللہ، غور فرمائی غور فرمائی میرے بھائی میرے برادر، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ جدوں میں دوسری سیڑھی تے پاؤں مبارک رکھیا اودوں بھی میں آمین کیا، جبریل میرے کول تشریف لے کے آئے، آکے آندے نے سونیا محبوبہ جیڑا بندہ تہاڈا نام مبارک سن کے درود نہیں پڑھدا، جیڑا بندہ تہاڈا نام مبارک سن کے درود نہیں پڑھدا، سونیا محبوبہ اندے واسطے بھی رب اعلان کر رہے آئے، اللہ فرماندے نے اس بندے تے میری بھی لعنت ہے، میرے فرشتیاں دی بھی لعنت ہے، اس بندے تے جبریل دی بھی لعنت ہے،
آقا فرماندے نے صحابہ میں آمین کیا، میں کیا جبریل اندے تے میری محمد دی وی لان دے۔ اوے نبی دا نام سن کے اپنی اکھاں نوں نہیں چومنا، نبی دا نام سن کے بلاں نوں نہیں چومنا، نبی دا نام سن کے انگلاں نوں چوم کے اکھاں نال نہیں لاونا۔ او یار امت محمدیہ بدتی کام چھڑ دے، نبی دا طریقہ بنا لے۔ آقا فرماندے نے جیڑا بندہ نبی دا نام سن کے صلی اللہ علیہ وسلم نہیں کہندا، اس بندے تے انسان تے رب دی لان دے۔ لیکن تیرے میرے معاشرے دے اندر صورتحال عجیب بن چکی ہے، نبی دا نام آندے لوگی انگلاں نوں چومنا شروع کر دیندے نے، نبی دا نام آندے لوگ بھلاں نوں چومنا شروع کر دیندے نے، نبی دا نام آندا ہے لوگ انگلاں نوں چوم کے اکھاں دے لگانا شروع کر دیندے نے۔ اور نانا میرے ویر تو اپنی اصلاح کر لے، اپنی اصلاح کر لے۔ آقا فرماندے نے صحابہ جدوں میں تیسری سیڑھی تے پاؤں مبارک رکھے آنا، میرے کول جبریل تشریف لے کے آئے، آ کے آندے نے سونے ہو جس بندے دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ گیا، جس بندے نے اپنی زندگی دے اندر اے برکتاں والا مہینہ پا لیا، اللہ دے پیارے نبی جی اس بندے نے رمضان دی قدر نہ کیتی، اس بندے نے رمضان والے مہینے تو فائدہ نہ اٹھایا۔ اللہ اعلان کر رہے نے، اللہ فرماندے نے اس بندے تے میری بھی لان دے، اس بندے تے میرے فرشتیاں دی بھی لان دے، اس بندے تے جبریل آندے نے سونے او میری بھی لان دے۔ آقا فرماندے میں آمین کیا، میں کیا جبریل اس بندے تے میری محمد دی بھی لان دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے میرے بھائی میرے برادر قرآن اس بات دا اعلان کر رہے آئے، آقا فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام، اللہ نے ایمان والیاں تے روزیاں نو فرض کر دیتا ہے، اللہ نے فرض اس واسطے کیتے نے، اللہ نے تہاڈے تو پہلیاں قوماں تے بھی روزیاں نو فرض فرمایا۔ اے روزیاں نو فرض کرن دا مقصد سی، فرمایا لعلکم تتقون، لوگاں دے دل میرے خوف واسطے تیار ہو جان، لوگاں دے دلان دے اندر تقوی پیدا ہو جائے، لوگاں دے دلان دے اندر انکساری آ جائے، لوگ گناہاں تو بچ جان۔ ہن میرے بھائی تقوی کنوں کیا جاندے؟ سیدنا ابی بن کعب رضی اللہ تعالی عنہ تے سیدنا عمر دے کولو سوال کر دے نے، فرماندے نے پیارے عمر جی مینو دسو نا تقوی کنوں کیا جاندہ ہے، تقوی چیز کی ہے؟ تے آپ عمر فرماندے نے ابئی کدی چاڑیاں دے کولوں گزرے ہو، کنڈیاں دیاں باڑاں لگیاں ہون، کدی انہاں دے دیوار انہاں دے وچوں ایک راستہ بنیا ہوئے، کدی وچوں گزر کے گئے ہو؟ ابی ابن کعب فرماندے نے عمر جی ہاں گزرے ہاں۔ آپ فرماندے نے ابی کس طرح گزرے ہیں؟ ابی ابن کعب فرماندے نے پیارے عمر جی بڑے تہان دے نال
اپنے کپڑیاں نو سمیٹ کے اپنے آپ نو سمیٹ کے بڑے تہان دے نال گزریاں وا۔ حضرت عمر فرماندے ہو بھئی انہوں ہی تقوی آندے نے، انہوں ہی تقوی آندے نے۔ جیڑا انسان پینڈ دے اندر گلی دے اندر جا رہے ہے، نگاہاں نو نیچے رکھیا ہے، بڑی انکساری دے نال بڑی طریقے دے نال جا رہے ہے، انہوں ہی تقوی آندے نے۔ اور تقوی کس چیز نو آندے نے؟ میرے بھائی میرے برادر، ایک شاعر بڑی پیاری ترجمانی کرد ہے، فرماندہ حل للذنوب صغیرہا و کبیرہا ذاقتو کا، فرماندہ وڈے بھی گناہاں کولو بچ جاؤ تے چھوٹے بھی گناہاں کولو بچ جاؤ، اور اے گناہاں دیاں نکیاں نکیاں کینکریاں جیڑیاں نے نا، اے بھی گناہاں دے پہاڑ بن جاندے نے۔ کتے نہ ہوئے وڈے گناہاں تو بچ جائیں، چھوٹیاں تو بچ جائیں، لیکن اے نکے نکے گناہ کر کر کے تیرے پہاڑ بن جان۔ میرے بھائی میرے برادر، اپنے دل دے اندر تقوی پیدا کر لو۔ قرآن دی آیات نام فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ عَلَىٰ أَمْرِهِ۔ اللہ نے تقوی دے بڑے فائدے بیان فرمائے نے، بڑے فائدے بیان فرمائے نے، لیکن اس آیات مبارکہ دے اندر اللہ نے دو فائدے بیان فرمائے نے۔ پہلا فائدہ فرمایا جس بندے دے دل دے اندر تقوی آ گیا، جس بندے دے دل دے اندر میرا ڈر آ گیا نا، میں رب مشکلات چوں نکلن واسطے راستے اندے واسطے آسان کر دیواں گا۔ پہلا فائدہ فرمایا۔ دوسرا فائدہ یہ وے، اگر انسان تقوی والا بن گیا، پرہیزگار بن گیا، گناہاں تو بچن والا بن گیا، میں رب ان رزق اتھو دیاں گا جتھوں دا وہم و گمان ہی نہیں۔ میرے بھائی میرے برادر، تے دوسرے لوگاں واسطے بھی قرآن نے اعلان کیتا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ جیڑا بندہ میرا ذکر نہیں کردا، جیڑا بندہ اپنی جبین نیاز نو میرے سامنے نہیں جگاندا، انہوں نہیں پتا رمضان دا مہینہ آیا ہے، چلو اس برکتاں والے مہینے دے اندر ہی جا کے رب نو منا لواں، او میرے سامنے اپنی جبین نیاز نو نہیں جھکاندا، میرے ذکر تو منہ موڑ دے۔ فرمایا انہاں لوگاں نو میں دو سزاواں عطا کراں گا۔ فرمایا سونے ہو کیڑیاں؟ اللہ دے پیارے نبی نے فرمایا پہلی سزا میں رب انہاں نو دنیا دے اندر ہی دے دے گا۔ پہلی سزا اللہ دنیا دے اندر ہی دے دیں گے۔ فرمایا اللہ تعالیٰ انہاں دی معیشت نو تنگ کر دیں گے۔ میرے بھائی اللہ رزق بڑا دے گا، مال رب بڑا دے گا، لیکن سکون نہیں ہوئے گا، رزق دے اندر برکت نہیں ہوئے گی۔ ادھروں آئے جی ادھر لگ گئے نے، اور برکت تاں پوے گی اگر رب دے سامنے گڑ گڑاویں گا، اللہ دے سامنے اپنی جبین نیاز نو جھکاویں گا۔ میرے بھائی میرے برادر، میں تقوی دے دو فائدے تیرے سامنے بیان فرمائے نے۔ فرمایا پہلا فائدہ اے وے اللہ مشکلات چوں نکلن دے راستے آسان فرما دیں گے۔ دلیل کیے بڑی مشہور حدیث مبارک ہے، جدوں ابراہیم علیہ السلام تے ماں جی سارا آ رہے نے، اے ظالم حکمران بادشاہ نے پکڑے ہے، آودے دربار دے اندر بلا لے ہے، اور اے بادشاہ دا ایک قانون ایسی، اگر
اے دو جوڑیاں نو پکڑدا نام اگر عورت حسین و جمیل ہے خاوند تے بیوی نے خاوند نو قتل کر دیندا عورت تے قبضہ کر لیندا لیکن میں قربان جاواں ماں جی سارا نو انہیں پکڑ لیا ابراہیم علیہ السلام نو بھی پکڑ لیا تے ماں جی سارا نے میں اج سیرت دی کتاب دے اندر پڑھ رہے ہیں سام ماں جی سارا انی حسین و جمیل نے لکھن والے نے لکھے ہے کہ اللہ تعالیٰ نے نام ماں جی سارا نو دنیا دا ادھا حسن عطا فرما دیتا ہے انی حسین و جمیل ماں جی سارا انج کر کے ابراہیم علیہ السلام نو علیحدہ کمرے چ بند کر دیتا تے ماں جی سارا اس بادشاہ نے اپنے کمرے دے اندر بلا لیا تے ماں جی سارا نے نام اس طرح آپ دے مالک نو آوازاں ماریاں اللہ میں سارا ہون تک آپ دی عزت دی خود حفاظت کر دی آئیاں لیکن سونیا آج معاملہ ایسا بن چکے ہے آج میری عزت دی تو حفاظت کرنی آج میری عزت دی تو حفاظت کرنی ہے اے ظالم بادشاہ ماں جی وال آگاں ودیا انج گڑ گڑا کے زمین تے گر پیند ہے ماں جی کو لو معافیاں طلب کر دے ایک واری بڑیا معافی مل گئی پھر ٹھیک ہو جاندے دوسری مرتبہ تیسری مرتبہ تے آخر کار ماں جی دے سامنے معافیاں طلب کر دے نالے آندے ماں جی سارا جی اے میری لونڈی حاجرہ نو بھی نال لے جاؤ انہوں بھی دین دا وال سکھایا جے اور میں قربان جاواں میرے اس ویلے اس دور دے اندر سب تو زیادہ اگر تقوی دل دے اندر ہے وے تے ابراہیم علیہ السلام دے دل دے اندر ہے یا ماں جی سارا دے دل دے اندر ہے وے اور ماں جی سارا ابراہیم علیہ السلام وال آ رہیاں نے نالے سوچ رہیاں نے ابراہیم پتہ نہیں دل اندر کی سوچدا ہوئے گا سارا بند کمرے دے اندر ہے سوچاں دل دے اندر آندیاں ہونگیاں بڑیاں پریشان تے غمگین ابراہیم علیہ السلام دے سامنے آئیاں ابراہیم فرماندے نے سارا پریشان نہ ہو غمگین نہ ہو تو اس ظالم بادشاہ دے کمرے اندر گئی ہے نا اللہ نے انہاں ساریاں دیواراں شیشہ بنا کے میرے سامنے کر دیتا سی جو اندر ہوندہ رہا میں ابراہیم ویندہ رہا ہوں اور میرے بھائی میرے برادر تقوی دل دے اندر پیدا کر لو اگر تقوی ساڑے دلان دے اندر آ گیا اللہ مشکلات جو نکلن دے راستے آسان فرما دے گا اللہ کو لو دعائے اللہ تعالیٰ جو سنیا سنائے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین